نبھایا کہ نہیں؟ رشتہ نبھا کے وکھایا کہ نہیں؟ اللہ ایتھے تے باپ نہ اکھاں میچ دے ہلے تک 4 پائی گھر دے اندر پئی ہوندی بھیڑاں واسطے رخصتی دا ٹائم آ جاندا ہے۔ باپ والدین دنیا تو ٹر جان بھیڑاں واسطے بھرا دے گھر دا پانی حرام ہو جاندا ہے۔ اللہ حافظ آباد دے اندر 2-3 مہینے پہلے واقعہ پیش آیا، بدبخت والدین فوت ہو گئے، کلی کلی بہن اینو سنگلاں دے اندر جکڑ کر کے پرانی حویلی دے اندر بند کر دیتا۔ کچھ عرصہ بعد میڈیا نو پتہ چلے نہ باہر نکالیا، بہن ہڈیاں دی مٹھ بن گئی۔ انہاں میڈیا والیاں نے ظالم بھراواں کولوں پوچھیا، اوے بدبختو اس بہن دا قصور کی سی؟ کہنے لگے ساڈی بہن جوان ہو گئی سی، ساڈیاں پیڑیاں بڑیاں سن، ایدی شادی کرنی پینی سی، ایدہ حصہ دینا پینا سی۔ اللہ اس وجہ کر کے اسی حویلی دے اندر بند کر دیتا، آپ پہ مر کھپ جائے گی، نہ شادی کرنی پے گی، نہ حق وراثت دینا پے گا۔ ایسے معاشرے دے اندر کتھوں رحمتاں دا نزول ہوئے، فصلاں تے پھر ٹڈی تے آئے گی۔ ہیں جس معاشرے دے اندر بھیناں دا حق سینے تے ہاتھ مار کے کھایا جائے، اوتھے آسمانہ تو رحمت نہیں ٹڈی آئے گی، اوتھے عذاب آئے گا رب دا۔ اللہ میں ویکھیا پہلی صاحب دا نمازی بہن دا حق کھا کے پھر دے، پہلی صاحب دا نمازی اپنی بیٹی دی جداد اپنے پتراں دے نام کرا کے پھر دے، کوئی فائدہ نہیں پہلی صاحب دی نماز دا، کوئی فائدہ نہیں حجاں دا، کوئی فائدہ نہیں عمریاں دا۔ ہیں کہندا میں اپنی زندگی دے اندر پتراں دے نام کروا دیاں کتے بعد دے اندر روڑا نہ پے جائے۔ اے پتراں دے نام نہیں کروا کے چلے، اپنی قبر گندی کر کے چلے، قبر دے اندر کیڑے پا کے چلے۔ اور میرے پیغمبر نے رشتیاں دا تقدس دسیے، ہائے ہائے کڑے موقع تے میں نو بات یاد آئی، توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ تھاکتے نہیں گئے، تقریر میں ہن شروع کر لواں، توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے رشتیاں دے ترام دسیا، کائنات دے لوگوں پہنا والا رشتہ نبھا کر کے بکھاؤ۔ اللہ تعالیٰ نے رشتیاں دے اندر بڑیاں محبتاں رکھیاں نے، بڑیاں برکتاں رکھیاں نے۔ جتنے رشتے مضبوط ہوندے نے اتنا آسمانہ تو رحمتاں دا نزول ہوندا ہے۔ اللہ دی قسم جتنا گھر دے اندر اتفاق ہوندا ہے، اتحاد ہوندا ہے، اتنی آسمانہ تو رحمتاں تے برکتاں دا نزول ہوندے۔ میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ چاہندا ہے او دی عمر دے اندر برکت ہو جائے، جڑا بندہ چاہندا ہے او دے رزق دے اندر برکت ہو جائے، اونوں چاہیدا والدین نال اچھا سلوک کرے تے اپنے رشتہ داراں رشتے جناب جوڑ کر کے رکھے، صلہ رحمی کر کے رکھے۔ اللہ غور کرنا، نبی پاک علیہ السلام نے بہن والا رشتہ کیویں نبھا کر کے وکھایا۔ جدوں فتح مکہ ہویا، ادھر ویکھنا میرے پیغمبر علیہ السلام جدوں اس کائنات دے لوگوں سارے مکے والیاں نوں میرے پیغمبر نے معاف کر دیتا نا، نبی پاک چل دے سیدہ ام خانی رضی اللہ تعالی عنہا دے گھر اندر چلے گئے۔ جام دے جن ام خانی کون ہے؟ میرے پیغمبر دے چچے دی بیٹی حضرت علی دی بیگن ہے۔ اگر سمجھی آ جائے تے چاچے تایاں دیاں بیٹیاں بہناں ہویا کر دیاں نے، چاچے تایاں دیاں بیٹیاں اللہ دی قسم مسلمانوں دور سن جدوں عزتاں سانجیاں ہویا کر دیاں سن۔ اج پتیجے دے گتوں چاچے دی عزت رلدی پئی ہے، اج پتیجے دے گتوں تائے دی عزت رلدی پئی ہے۔ میرے پیغمبر ام خانی دے گھر اندر گئے تے سیدہ ام خانی کہندیاں نے سونیا فلاں 2 بندے جنہاں تے تسی قتل دے گرانٹ جناب وارنٹ جاری کر دیتے نے، میں انہاں نوں اپنی پناہ دے اندر دیتا ہے، سونے انہاں نوں کچھ نہ کھیا جے۔ میرے پیغمبر فرماندے نے پہنے جنہاں نوں تو پناہ دتی انہاں نوں محمد نے پناہ دتی۔
صلی اللہ علیہ وسلم ہوتے موقع یاد ہوئے گا جدوں سجیدہ شیمہ رضی اللہ تعالی عنہ اینے کر کے قیدیاں نو چھڑان واسطے آئیاں نا میرے پیغمبر آپ پہ اپنا تعارف کروائے بچپن دیاں گلاں یاد کروائیاں نا میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ جب میرے دروازے تے میری بہن چل کے آئیے میں کہنا وا نبی پاک کہندے ہونگے میرے صحابہ دروازے تے آئیاں بہناں نو خالی نہیں موڑی دا دروازے تے آئیاں بہناں نو روائی دا نہیں بلکہ انہاں دیاں جوڑیاں پر کے بھیجی دیاں نے میرے پیغمبر نے جتنے بھی قیدی نے سارے قیدیاں نو آزاد کر دیتے مسلمانہ تو کی کا دا کی رشتیاں دا اللہ کو اکبر اگلی بات سماعت فرمانا رشتیاں دے اندر محبت تو پیدا ہوندی ہے جدوں بندے نو رشتے دا پتہ ہوندا ہے بہن دا حق کیا گئے بھائیاں دا حق کیا گئے ماں باپ دا حق کیا گئے آج ایک اور محبت دی گل کراں توجہ کرنا میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اینے کر کے سیدنا یوسف علیہ السلام تخت مصر تے بیٹھے نے او پر جنہ قدر تے یوسف علیہ السلام نو کنویں دے اندر سٹیا حضرت یوسف علیہ السلام تے ظلم دی انتقاماں کیتیاں آج جناب چل دے حضرت یوسف علیہ السلام ادھر میرے والے دیکھنا خدا را چند منٹ دی گفتگو ہے ضائع نہ کرنا باتاں نو حضرت یوسف علیہ السلام تخت مصر تے بیٹھے نے بھائیاں نو پتہ کوئی نہیں ساڈے ویر نو انیاں شاناں مل گئیاں نے انہاں مقام مل گئے کہ تخت مصر تے بیٹھ گئے نے حالات بدل لگیا پتہ چلدا نہیں پتہ چلدا تلک الیام نداولھا بین الناس دن بدل دے رہندے نے کدی چنگے آ جاندے نے کدی ماڑے آ جاندے نے جسے رشتہ دار تے غربت آ جائے غربت ویکھ کے کانڈ نہ کریا کر غریبی ویکھ کے رشتے توڑ نہ دیا کر اللہ دی قسم میں ایسے لوگاں نو جاننا وا بہن غریب ہوئے تے بہن کولوں کو رشتہ کوئی نہیں لیندا بھرا غریب ہوئے تے غریب بھرا دیاں بیٹی پرا جناب دروازے تے باپ دے دروازے تے بیٹھیاں جوانی گزار دیندیاں نے میں اگ لاواں تیریاں دولتاں نو جنہاں دولتاں دی وجہ کر کے غریب دیاں جوان بچیاں اپنے ماپیاں دے گھر دے اندر بیٹھیاں رہ گئیاں اللہ کو اکبر نہ دولتاں تے مان کریا کر دولتاں لب جاندیاں نے رشتے نہیں لبیا کر دے پیسے لب جاندے نے رشتے نہیں لبیا کر دے زمیناں لب جاندیاں نے رشتے نہیں لبیا کر دے پھر دوسری گل غریبی امیری میرے رب دے خط دے اندر وہ چاہے تے شاواں تو غدا کر دے وہ چاہے تے غداواں تو شاہ کر دے میں اپنی اکھاں نال مربیاں والیاں نو اڈیاں دے اندر منگ دیاں ویکھیا اے حالات بدل لگیاں پتہ نہیں چلدا نہ نفرت کریا کر رشتیاں تو اللہ میں حضرت یوسف دا واقعہ بیان کروں تو پہلے ایک واقعہ فیصلہ آباد دا بیان کرنا چاہنا وا ساڑھے فیصلہ آباد دا ایک بندہ اللہ کو اکبر اللہ تعالی نے دولتاں دیتیاں فیصلہ آباد چھڑ کے لاہور شہر دے اندر آ گیا اللہ کام چلدا عروج تے چلا گیا دولتاں بڑی آ گیا لکھاں کروڑاں ارباں دا مالک بن گیا رشتہ داراں نو بھول گیا بہناں نو بھول گیا بھراواں نو بھول گیا اللہ انج کر کے اللہ دا کرنا ادھر کاروبار عروج تے پہنچے ادھر نو بلڈ کینسر دی مرض لگ جاندی اللہ یہ جناب بڑے بڑے ڈاکٹر کو اپنی رپورٹاں لے کے گیا ڈاکٹر رپورٹاں ویندے نے تے کہندے نے بس تیری عمر زیادہ تو زیادہ زندگی 5-6 مہینے جی لے جنہ جیا جاندے یہ بڑا پریشان ہویا خدا را توجہ کرنا یہ جناب چلدا ایک دن قاری صاحب کو لایا کہندا قاری صاحب انجن کر کے ڈاکٹر نے مینوں جناب ڈراپ دیتا تو زیادہ 5-6 مہینے جی سکنا زندہ رہ سکنا مینوں کی کرنا چاہیے اللہ بندہ ادو ہی قاری صاحب کو آندا ہے جدوں سارے پاسوں جواب ہو جاندے کدی آ جیا کرو سب تو پہلا رب دے در تے اللہ دے کولوں وی منگ لیا کرو غیراں دے در تے تو جاندے جے رب دے در تے آ کرو قاری صاحب بڑے سمجھدار بندے کہن لگے بزرگو ایک گل تے دسو نا کتنی دیر ہو گئی ہے تانوں اپنے رشتہ داراں نوں ملیا کہندا 6 سال ہو گئے نے میں اپنے برادری والیاں نوں کدی مل کے نہیں ویکھیا
اپنے پنڈ کدی جا کے نہیں ویکھیا قاری صاحب کہنے لگے انج کرو اللہ تعالی نے تانوں پیسے بڑے دیتے نے کچھ پیسے لے جاؤ تے اپنے پنڈ ٹر جاؤ تواڈے پنڈ دے اندر تواڈے رشتہ داراں دے اندر کوئی غریب جدا مکان کوئی نہیں مکان بڑھا دیو جتے غریب دی بچی دی شادی ہون والی ہے شادی کروا دیو کوئی غریب جناب کاروبار نہیں کر سکدا ماڑا چنگا کاروبار کروا دیو اپنے پیسے غریب رشتہ داراں تے لگا دیو یعنی جناب چلا گیا اپنے پنڈ جا کر کے اپنے پیسے رشتہ داراں تے لگانے شروع کر دیتے اللہ دی قسم مسجد دے اندر ابا وضو بیٹھا تے سچا واقعہ بیان کردا پیا وا اللہ اکبر اللہ پیسے لگاندا جاندے کوئی غریب تے دل تاون کردا جاندے کسے دے مکان دی چھت کوئی نہیں تے چھت پاندا جاندے کسے کولے کاروبار کوئی نہیں تے ماڑا چنگا کاروبار کرواندا جاندے کسے غریب دی شادی ہون والی ہے کسے غریب دی بچی دی شادی ہون والی ہے پیسے خرچ کردا جاندے اینڈ کچھ عرصہ اپنے پنڈ دے اندر آنا واپس آیا دوبارہ آ کے رپورٹاں کرائیاں نے اللہ تعالی نے ساریاں مرضاں ختم کر چھڑیاں نے